اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم انفعنا بما علمتنا وعلمنا بما ينفعنا وزدنا علما. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون أو كما قال النبي صلى الله عليه وآله وسلم. يقال لصاحب القرآن اقرأ وارتقي ورتل كما كنت ترتل في الدنيا فإن منزلتك عند آخر آية تقرأها. مسلمان قرآن دے نیڑے آؤ تے قرآن دے نال آیاں بہاراں. مسلمان قرآن دے نیڑے آؤ تے قرآن دے نال آیاں بہاراں. کلام خدا نوں جنہیں سین لایا نبی نال رل کے تے لٹیاں بہاراں. میں قرآن دے ہر سپارے تو صدقے میں قرآن دے ہر سپارے تو صدقے ہویا جس پہ نازل اس پیارے تو صدقے. کلام خدا نوں کلام الہ نوں جنہ سین لایا
نبی نال رل کے تے لٹیاں بہاراں مسلمان نو قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نال آئیاں بہاراں مختصر حمد و ثنا درود و سلام تو بعد صاحبوں بزرگوں عزیز ساتھیوں پردہ نشین اسلامی ماں اور بہنوں پاک پیغمبر علیہ السلام کا صحیح فرمان ہے کہ دنیا جہان دے اندر سب تو اچھی مجلس سب تو عمدہ مجلس سب تو عمدہ بیٹھک ہوئے جدے اندر اللہ اور اللہ دے پیارے حبیب علیہ السلام دا ذکر کیتا ہے اور سب تو بری اور بدترین محفل ہوئے کہ جدے اندر چار یار بیلی دوست رشتہ دار اکٹھے ہوندے نے اور پھر اپنی ہی چار گلاں کر کے ہس کے کھیڑ کے کھا پی کے تے اٹھ جاندے نے نہ اللہ دا ذکر ہوندا ہے تے نہ اللہ دے پیارے پیغمبر دا ذکر ہوندا ہے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا سب تو اچھی مجلس جدے وچ اللہ دے پیغمبر دا ذکر ہوئے تے دنیا جہان دے اندر سب تو بری مجلس پاویں کوئی 5 سٹار ہوٹل دے اندر ہوئے پاویں کوئی میٹنگ وزیر اعظم تے وزیر اعلیٰ دے نال ہوئے اگر او دے اندر اللہ دا ذکر نہیں تے دنیا جہان دے اندر سب تو بری مجلس شمار ہو اس واسطے جدوں بھی کسی مجلس سے بیٹھو اللہ دا ذکر کرتے رہنا چاہیے اور اسی واسطے پاک پیغمبر علیہ السلام نے اپنے امتیاں نو اپنے صحابہ نو دعا سکھلائی اگر کوئی مجلس کے اندر بیٹھ جاندا ہے مجلس کے اندر بیٹھ کے گلاں باتاں کردا رہندا اللہ دا ذکر نہیں بھی کر سکدا پھر بھی پاک پیغمبر نے فرمایا جدو مجلس برخاست کرنی ہے جدو مجلس جو اٹھن لگنا ہے پڑھنا ہے سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک ایک تے پاک پیغمبر دی سنت پہ عمل ہو جائے گا دوسرا اس مجلس دے وچ اللہ دا ذکر ہو جائے گا اس واسطے کوئی بھی مجلس دے اندر بیٹھو تے کوشش کریا کرو اللہ دا ذکر ہو جائے اور آج جس مقصد واسطے اسی ایتھے اکٹھے ہوئے ہیں بڑا ہی عظیم مقصد ہے کہ ساڈے بڑے ہی پیارے بھائی حافظ فیضان صاحب جنہاں دا نام آج تو پہلے صرف فیضان سی اللہ ذوالجلال والاکرام دی رحمت اور خاص توفیق دے نال ہن نال حافظ بھی لگیا کرے گا وجہ کی دل دے اندر اللہ دا قرآن محفوظ فرمایا ہے دل دے اندر اللہ دا قرآن یاد کیتے اور اپنے سینے دے اندر محفوظ فرمایا حضرات قرآن دی امتیازی عظمت اور شان یہ ہے کہ دنیا جہان دے اندر جتنیاں بھی کتاباں آئیاں نے پاک پیغمبر علیہ السلام تو لے کے یا جدوں دی دنیا بڑھی ہیں ان تک جتنیاں بھی کتاباں آئیاں نے ساریاں کتاباں جیڑا بندہ پڑھدا ہے پڑھ کے رکھ دیندا ہے پڑھدا ہے پڑھ کے رکھ دیندا ہے انہوں آکھو جی دوبارہ کتاب پڑھا دے ایک مرتبہ پڑھ لی اور پڑھ کے کی کرنا ہے ایک مرتبہ پڑھ لی جو انہیں اندر بیان ہویا میں نے پتہ چل گیا ہے لیکن قرآن ایک ایسی کتاب ہے جنہوں بار بار پڑھیا جاندا ہے بار بار پڑھی جان والی کتاب قرآن مجید ہے اور قرآن مجید دی عظمت اور شان ہے کہ دنیا جہان دے اندر جتھے بھی لوگ بسدے نے اگر کوئی انگلش بولدا ہے کدی بھی وہ اردو دی کتاب نو حفظ نہیں کرے گا چاچا جی اگر کوئی اردو انگلش بولدا ہے کدی بھی اردو دی کسی کتاب نو حفظ نہیں کرے گا اگر کوئی اردو بولدا ہے کوئی بھی انگلش دی کتاب نو حفظ نہیں کرے گا ساڈی زبان اردو ہے پنجابی ہے اسی پھر بھی عربی نو حفظ کر رہے ہیں وجہ کی اس قرآن دے اندر اللہ ذوالجلال والاکرام نے ساڑھے واسطے بڑے سبق رکھے نے اور اس قرآن دی عظمت اور شان ہے اور بڑے ہی خوش قسمت اور خوش نصیب نے وہ لوگ کہ جنہاں دے بیٹے اپنے سینیاں دے اندر قرآن پاک نو حفظ کر دینے اپنے سینیاں دے اندر قرآن پاک نو محفوظ کر لیندے نے تو آپ دے رب دی قسم اٹھا کے آنا
دنیا جہان دیاں ساریاں ڈگریاں ایک پاسے رکھ دیتیاں جان، ساریاں مل کے بھی حفظ قرآن دی ڈگری دا مقابلہ نہیں کر سکتی۔ اور یہی وجہ ہے کہ پاک پیغمبر علیہ السلام نے اعلان فرمایا، اور ذرا میں اپنی بات نبی پاک علیہ السلام نے فرمان تو شروع کر نشانہ حافظ قرآن، قرآن نو حفظ کرنے والے دی عظمت، قاری القرآن دی عظمت، اور ذرا پاک پیغمبر دا فرمان سماعت فرمائیے۔ میرے اور تساں دے پیروں مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے اعلان فرمایا، آقا فرماندے نے یقال لصاحب القرآن اقرا ورتقی ورتل کما كنت ترتل فی الدنیا فإن منزلتک عند آخر آیت تقرأها۔ پاک پیغمبر علیہ السلام نے اعلان فرمایا، پاک پیغمبر نے اپنی پاک تے مبارک زبان کو اعلان فرمایا کہ زبان دے بارے اللہ دا قرآن آندا ہے، فرمایا والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی نبی دی زبان ساڈے واسطے قرآن، ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں، کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں۔ جویں قرآن دے اندر کوئی شک نہیں، قرآن دا ایک ایک حرف سچ ہے، قرآن دا ایک ایک لفظ، ایک ایک آیت، ایک ایک رکوع، ایک ایک سورت، ایک ایک سپارہ سچ ہے۔ اسی طرح پاک پیغمبر علیہ السلام دی زبان دے وچوں نکلن والا ایک ایک حرف تے لفظ سچ ہے۔ پاک پیغمبر دے صحابی نبی پاک علیہ السلام جیڑی بھی گل کردے، نبی پاک دے صحابی پاک پیغمبر دیاں گلاں نوں نوٹ کر لیندے، پاک پیغمبر دیاں گلاں نوں لکھ لیندے۔ ایک دن سارے صحابہ جمع نے، جیڑا نبی پاک علیہ السلام دیاں گلاں لکھن والا صحابی ہے، انہوں سارے نے اپنے کول بلایا، کول بلا کے آندے نے یاد رکھو پیغمبر دیاں ساریاں گلاں لکھنا ہے۔ آقا کدی خوش ہوندے نے، کدی ناراض ہوندے نے، آقا دا موڈ بدلدا رہندا ہے، تو ہر گل نہ لکھ لیا کر۔ نبی پاک علیہ السلام نے دیکھیا چند دن گزرے صحابی میریاں گلاں نہیں لکھ رہا، آپ پیغمبر نے انہوں بلایا، پوچھیا وجہ کی ہے، گل کی ہے؟ آدھا محبوب پیغمبر جی میرے یاراں جو میرے دوستاں نے مینوں گلاں لکھن تو منع کر دیتا ہے کہ کدی پیغمبر کس موڈ دے اندر ہوندے نے، کدی پیغمبر کس موڈ دے اندر ہوندے نے، گلاں نہ لکھیا کر۔ کہ نبی پاک علیہ السلام ساری کائنات دے سردار پیغمبر علیہ السلام فرماندے نے، اے میرے صحابی میں جس بھی موڈ دے اندر ہواں، میری زبان دے وچوں سچ تو علاوہ کچھ نہیں نکلدا، میری زبان دے وچوں حق تو علاوہ کوئی کچھ نہیں نکلدا۔ ایویں تے نہیں نہ میں کہندا کہ ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں۔ جگاں دے پیر رب دے حبیب امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے اعلان فرمایا، آقا فرماتے نے کل قیامت کا دن ہوئے گا، اللہ دا دربار لگا ہوئے گا، اس دن اللہ ذو الجلال والاکرام سب تو زیادہ غصے دے اندر ہون گے، اس دن اللہ ذو الجلال والاکرام سب تو زیادہ غضب دے اندر ہون گے، اس دن اللہ ذو الجلال والاکرام نے گناہگاراں نوں، بدکاراں نوں، گناہ کرنے والیاں نوں جہنم واصل کرنا ہوئے گا۔ اس دن جدوں سورج سوا نیرے تے ہوئے گا، اج سورج اتنی میلاں دور ہے پھر بھی سانوں اتنی گرمی لگ دی ہے، گرمی برداشت نہیں ہوندی۔ فرمایا جس دن سورج سوا نیرے تے ہوئے گا، بالکل سر دے اوتے ہوئے گا، آپ پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ اس دن اعلان فرمان گے، یقال لصاحب القرآن، اللہ نے یہ نہیں آکھنا انجینئر نو بلاؤ، اللہ نے
نہیں آکھنا فلاں ڈاکٹر نو بلاؤ، اللہ نے یہ نہیں آکھنا فلاں وزیر اعظم وزیر اعلیٰ MP نو بلاؤ۔ اللہ فرمان کے یقال لصاحب القرآن، صاحب قرآن نو بلایا جائے، حافظ قرآن نو بلایا جائے، قاری القرآن نو بلایا جائے، جن نے اتنا عرصہ لا کے اپنے سینے دے اندر قرآن نو حفظ کیتا، اپنے سینے دے اندر قرآن نو محفوظ کیتا۔ اللہ فرمان کے بلایا جائے انہوں جڑا ساری زندگی لوگاں نو قرآن پڑھ کے سناندا رہا، ساری زندگی لوگاں نو قرآن و حدیث دیاں گلاں سناندا رہا۔ اللہ فرمان کے یقال لصاحب القرآن، صاحب قرآن نو بلایا جائے، حافظ قرآن نو بلایا جائے، صاحب قرآن نو بلایا جائے گا، حافظ قرآن نو بلایا جائے گا۔ اللہ فرمان کے اقرا ورتقی ورتل کما کنت ترتل فی الدنیا فإن منزلتک عند آخر آیت تقرأها۔ اے حافظ قرآن جی میں دنیا دے اندر قرآن پڑھدا سے، اج میں رب دے کولا سمانا تے آگے ہے، اج بھی قرآن پڑھدا جا تے جنت دیاں منزلاں چڑھدا جا، جتھے بناس دی سینے اوتھے میں رب نے تیرا مقام لکھ چھڑیا۔ وہ مقام کی ہوئے گا؟ رب دی جنت۔ فرمایا حافظ قرآن قرآن پڑھدا جائے گا۔ آج جڑے حافظ قرآن دی قدر عظمت شان سی سمجھتے نہیں، کل جدو جنت دیاں منزلاں چڑھدا ہوئے گا قرآن پڑھدا پڑھدا حتیٰ کہ رب دی جنت دے وچ داخل ہو جائے گا۔ قرآن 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 نو پڑھن والے، قرآن نو سنن والے، قرآن نو سمجھن والے تے قرآن تے عمل کرن والے، کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک نے انہاں نو جنت عطا کر دینی ہے۔ اور جنت بھی کیڑی جنت ہے کہ وچ جنتاں دے عجب نظارے ہون گے، وچ جنتاں دے وچ جنتاں دے عجب نظارے ہون گے، اوتھے رحمتاں دے چل دے فقارے ہون گے، وچ جنتاں دے عجب نظارے ہون گے، اوتھے رحمتاں دے چل دے فقارے ہون گے۔ بدو ود نعمتاں تے لہراں پیراں ہونیاں، پانی شراب شہد دودھ دیاں نہراں ہونیاں، نظارے لیندے اوتھے رب دے پیارے ہون گے، وچ جنتاں دے عجب نظارے ہون گے۔ پر کنی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی، لیکن واسطے قرآن صاحب قرآن واسطے قرآن والے واسطے کہ کنی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی، ہمیشہ رہن والی ہوتے ہے جوانی ہوئے گی، تاکہ مچھی دے لذیذ تے قرارے ہون گے، تاکہ مچھی دے لذیذ تے قرارے ہون گے، وچ جنتاں دے عجب نظارے ہون گے۔ اور کٹا سونا کٹا پیارا کٹا سونا سما اوپر بہار ہوئے گا، جدوں سونے اللہ دا دیدار ہوئے گا، کٹا سونا کٹا پیارا سما اوپر بہار ہوئے گا، جدوں سونے اللہ دا دیدار ہوئے گا، رب نو ویندے اوتھے رب نو ویندے اوتھے رب دے پیارے ہون گے، وچ جنتاں دے عجب نظارے ہون گے۔ اور اللہ پاک جدوں اپنے بندیاں نو جنتی بندیاں نو جدوں اللہ پاک جنت دے اندر داخل کر دین گے نا، جنت دا داخلہ مل گیا ہے، ون سونیاں نعمتاں کھا رہے نے، ون سونیاں نعمتاں ویکھ رہے نے، اللہ ذوالجلال والاکرام نے سارا کچھ ہی عطا کر دیتا ہے۔ تے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے کہ اللہ ذوالجلال والاکرام جنت والیاں دے کولوں اہل جنت دے کولوں سوال کرن گے۔ سوال کی ہوئے گا؟ اے میرے جنتیو حل رضیتم، تسی میں رب تے راضی ہو؟ اور تسی خوش ہو میں رب تے؟ سارے جنتی یکدو باہوں کے کہن گے اللہ کیوں نہیں، اللہ سی تیرے تے راضی ہاں۔ سب تو پہلا انعام اللہ یہ کرے گا، اللہ فرمان کے میرے جنتیو تسی میرے تے راضی ہو، میں رب تواڈے تے راضی ہو گیا، تسی میرے تے راضی ہو، میں رب تواڈے تے راضی ہو گیا۔ گل آ گئی ہے مہینہ بھی محرم دا تے میں گل کردا جاواں، اسی ساری زندگی نیک عمل کریے نیک امال کریے، گل بڑی پوائنٹ دی سنن والی،
सारी जिंदगी नेकियां करिए। अल्लाह सानू ये नहीं दुनिया के अंदर कहणगे मैं तुहाडे ते राज़ी हां। अल्लाह ने उदों ही कहना मैं तुहाडे ते राज़ी हां जदों अल्लाह ने जन्नत के अंदर दाखिल कर दे। मैं नहीं कह रहा, पैगंबर की हदीस दस रही है। अल्लाह ने उदों कहना जन्नतियों मैं तुहाडे ते राज़ी हां कदों जदों जन्नत के अंदर दाखिला अता कर देना है। फिर अज लोग उन्होंने गालां कड्ढन जिन्होंने रब ने दुनिया ते ही कह दिता मैं तुहाडे ते राज़ी हां। रज़ी अल्लाहु अन्हुम व रज़ू अन्हु, जेड़े सहाबा नूं रब ने दुनिया ते ही कह दिता सहाबियो मेरे पैगंबर दे यारो मैं तुहाडे ते राज़ी हो गया। अज लोग उस पैगंबर दे सहाबा नूं गालियां निकालन, अज लोग उस पैगंबर दे यारां नूं गालियां निकालन। इन्हां दियां कुर्बानियां दी वजह तो, जिन्हां दियां मेहनतां दी वजह तो अज दीन साडे तक पहुंचे। कल ही अजे 14 अगस्त गुजरी है। 14 अगस्त पाकिस्तान नूं हासिल करने वास्ते, पाकिस्तान नूं हासिल करने वास्ते लोगों ने कितनियां ही कुर्बानियां दित्तियां। कल ही मैं पढ़ रहा सा ते अखां चों आंसू आ रहे सी, लोगों ने कितनियां कुर्बानियां दित्तियां। फिर मेरे ज़हन दे अंदर आया अगर ये सानू पाकिस्तान ना भी मिलता, आज तो 70 साल पहले भी आखिरकार ये दुनिया का सारा निजाम चल रहा सी, पाकिस्तान ना मिलता गुजारा हो जाना सी। लेकिन पैगंबर दे सहाबा साढ़े तक दीन ना पहुंचाते थे, अल्लाह की कसम गुजारा नहीं होता। एवें ते नहीं ना मैं जगह जगह सहाबा दे गीत गा रहा कि उन्हां दी धीआं ने जाना, उन्हां दी धीआं ने जाना नाले माल दिते ने, ताइयों रब ने भी रुतबे कमाल दिते ने, ताइयों रब ने भी रुतबे कमाल दिते ने। उन्हां दी धीआं ने जाना, उन्हां दी धीआं ने जाना नाले माल दिते ने, ताइयों रब ने भी रुतबे कमाल दिते ने। नबी दे इशारियां ते कुर्बान हो गए, नबी दे इशारियां ते कुर्बान हो गए, जन्नतां च उन्हां लई ऐलान हो गए। कारोबार बीवी बच्चे वार दिते ने, ताइयों रब ने भी रुतबे कमाल दिते ने। उन्हां दी धीआं ने जाना, सहाबा दी धीआं ने जाना, सहाबा दी धीआं ने जाना नाले माल दिते ने, ताइयों रब ने भी रुतबे कमाल दिते ने। अल्लाह पाक फिर जदों जन्नतियां नूं जन्नत दे अंदर दाखिल कर देणगे, फिर अल्लाह ज़ुल जलाल वल इकराम सब तो पहला इनाम अल्लाह अपने बंदियां ते राज़ी हो जाणगे। अल्लाह फरमानगे मेरे बंदे होर कुछ चाहिदा जे, होर कुछ चाहिदा जे, होर कुछ। जन्नती आखणगे अल्लाह इन्नियां नेमतां वन सुवन्ने खाने दीगर इतनियां नेमतां तो अल्लाह तू साडे ते राज़ी हो गया, और सानू की चाहिदा। अल्लाह फरमानगे मेरे उम्मतियो, अल्लाह फरमानगे मेरे बंदियो, सारी जिंदगी तुसी मैं रब नूं देखिया नहीं, सारी जिंदगी तुसी मैं रब दा दीदार नहीं कीता, बगैर वेखे ही इन्नियां इबादतां करते रहे हो, बगैर वेखे ही मेरे हुक्म नूं मनते रहे हो। नबी पाक ने फरमाया जन्नतियां ते अल्लाह दे दरमियान जो पर्दा होएगा, अल्लाह उस पर्दे नूं हटा के जन्नतियां नूं अपना दीदार नसीब कर देगा। ये जन्नत की सब तो बड़ी नेमत होएगी। जन्नत की सब तो बड़ी नेमत हूर नहीं, जन्नत के मशरूब नहीं, जन्नत के वन सुवन्ने खाने नहीं, बल्कि जन्नत की सब तो बड़ी नेमत ये होएगी कि अल्लाह अपने बंदियां को अपना दीदार नसीब करवा देगा। हज़रात आइए जरा तवज्जो कीजिए, बात दूर न निकल जाए। कुरान तो कल शुरू हुई है कुरान वाले ने, जिन्होंने अल्लाह पाक ने जन्नत अता की, और कुरान वाले ही ने जिन्होंने अल्लाह ज़ुल जलाल वल इकराम ने, अल्लाह फरमाते ने दुनिया ते इतनियां भी परेशानियां आ जान, मुसीबत आ जान, सब्र करो, इन्हां सारे सब्रां दा सिला कल क़यामत वाले दिन मैं रब अता कर देगा। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया दुनिया ते परेशानियां ते मुसीबतां दे अंदर जिंदगी गुजारने वाला, सारी जिंदगी परेशानियां ते मुसीबतां बर्दाश्त करने वाला हाफ़िज़े कुरान है चाहे कोई भी है, कल क़यामत का दिन होएगा। अल्लाह ज़ुल जलाल वल इकराम पूछणगे, एक पासे वो बंदा खड़ा जिन्हें सारी जिंदगी सुखां दे अंदर गुजारी, जिन्हों कोई दुख परेशानी मुसीबत आई नहीं, एक पासे वो बंदा खड़ा है केड़ा इन्हें सारी जिंदगी परेशानियां मुसीबतां दे दुखां दे अंदर गुजारी है। अल्लाह दे कोलों पूछणगे हाँ मेरे बंदे दस जिंदगी किवें गुजारी है।
زندگی کی میں گزارتا رہے ہیں کوئی پریشانی اللہ ساری زندگی پریشانی کے اندر گزاری ہے آکھے گا اللہ میں دنیا کے اندر کوئی پریشانی آئی نہیں دنیا کے اندر کوئی ٹینشن پریشانی آئی نہیں اللہ ذوالجلال والاکرام اس بندے تے راضی ہو جان گے اللہ پر اس بندے تے خوش ہو جان گے کہ ساری زندگی پریشانیاں دے اندر مصیبتاں دے اندر گزاری پھر بھی کہہ رہے ہیں اللہ پریشانی آئی نہیں تے دوجے پاسے وہ بندہ کھڑا ہے جنہیں ساری زندگی سکھاں دے اندر گزاری جنہوں کوئی دکھ آیا ہی نہیں اللہ دے کو پوچھن گیا میرے بندے 10 کیویں زندگی گزری 10 50 60 سال 70 سال تینوں زندگی دیتی سی کیویں گزری ہے اللہ دے سامنے بھی اللہ دے گلے تے شکوے کرے اللہ پریشانیاں ہی بڑیاں سن اللہ دکھ ہی بڑے سن مصیبتاں ہی بڑیاں سن اللہ ذوالجلال والاکرام ہوندی یہ بات بڑی ناگوار تے ناپسندیدہ گزرے گی اللہ ذوالجلال والاکرام دا غضب ہوتے تے حاوی ہو جائے گا اللہ فرمان کے میرے فرشتوں نو جہنم دا بالن بنا ایک کو بندہ ساری زندگی دکھاں دے اندر گزار کے آیا تے کہہ رہے اللہ سکھی سا ایک پاسے جنوں اللہ نے سکھ ہی سکھ دیتے نے اللہ دا دنیا دے اندر بھی اللہ دا شکر رہے آخرت وچ بھی اللہ دی شکر کرتے آج اگر تسی دیکھو نا اگر تسی غور کرو دنیا جہان دے اندر ہر فیلڈ والے کوئی ڈاکٹر ہے کوئی وکیل ہے کوئی پولیس والا ہے کوئی فوجی ہے سارے تو سڑکاں تے احتجاج کرتے نظر آن گے ساری تنخواہ بدائی جائے ساری تنخواہ دے اندر اضافہ کیتا جائے سارا گزارا نہیں ہوندا آئے دن احتجاج ہوندے نے ساریاں فیلڈاں دے وچ احتجاج ہوندا ہے لیکن واحد حافظ قرآن ہے قاری القرآن ہے پورا مہینہ ڈیوٹی دینی ہے نمازاں بھی 5 اذاناں بھی دینی ہے بچیاں نوں بھی پڑھانا ہے فوتگی ہو گئی جنازہ بھی پڑھانا ہے اس تو بعد کوئی شادی وغیرہ تے نکاح بھی پڑھانا ہے تے تنخواہ کتنی 6 دا تنخواہ کتنی 10 دا پھر بھی اللہ دی رحمت دے نال کدی چوکا چرسیاں تے احتجاج کردا تانوں نظر نہیں آئے یہ برکت ہے صرف اور صرف رب دے قرآن دی برکت ہے یہ برکت ہے صرف اور صرف رحمان دے کلام دی برکت ہے اور اس سے کلام دی برکت دے نال اللہ ذوالجلال والاکرام نے پاک پیغمبر علیہ السلام نے اس طرح شان عطا فرمائیاں آئیے ذرا توجہ کیجئے کہ قرآن دی عظمت شان اللہ ذوالجلال والاکرام نے نبی موسیٰ علیہ السلام کو کتاب جدوں عطا کرنی سی اللہ ذوالجلال والاکرام نے فرمایا اے میرے موسیٰ کوہ طور تے آ جاؤ اے میرے پیارے موسیٰ میں تانوں کتاب عطا کرنا چاہنا میں تانوں کتاب دینا چاہنا اللہ جی حکم کیے آرڈر کیے فرمایا اے میرے موسیٰ کوہ طور تے آ جاؤ کتاب مل جائے گی نبی پاک علیہ السلام نبی موسیٰ علیہ السلام کوہ طور تے گیا کتاب مل گئی اللہ ذوالجلال والاکرام نے فرمایا اے میرے پیارے عیسیٰ میں تینوں کتاب دینا چاہنا جی رب جی میں کتاب لینا چاہنا حکم کیے آرڈر کیے اللہ ذوالجلال والاکرام نے فرمایا فلاں جگہ تے آ جاؤ کتاب مل جائے گی نبی عیسیٰ گئے اللہ نے کتاب عطا کر دی تھی فرمایا اے نبی داؤد کی کتاب دینا چاہنا زبور عطا کرنا چاہنا اللہ کی حکم کیے آرڈر کیے فرمایا فلاں جگہ تے آ جاؤ کتاب دے دیاں گا لیکن جدوں میرے اور تواڈے پیر و مرشد دیاں واریاں آئیاں ساری کائنات دے سردار پیغمبر علیہ السلام دیاں واریاں آئیاں اللہ ذوالجلال والاکرام نے فرمایا اللہ فرماندے نے سونے محبوب پیغمبر او میرے حبیب پیغمبر او میرے سونے یار میں تانوں کتاب دینا چاہنا جی رب جی میں کتاب لینا چاہنا حکم کیے آرڈر کیے مینوں کتھے آنا پے گا کتاب لینے واسطے جے پہلے انبیاء نوں کتاباں دتیاں تسی بلا کے اللہ مینوں دسو مینوں کتھے آنا پے گا اللہ فرماندے نے محبوب پیغمبر تانوں کتے آن دی لوڑ نہیں تسی جتھے ہوو گے قرآن اوتھے ہی آ جائے گا سبحان اللہ تسی جتھے ہوو گے قرآن اوتھے ہی آ جائے گا یہ صرف کہن کہان والی گل نہیں نبی پاک علیہ السلام دی زندگی دا مطالعہ کرو نبی پاک حرم دے اندر نے قرآن حرم دے اندر آ رہے نبی پاک علیہ السلام مسجد نبوی دے اندر نے اوتھے قرآن آ رہے ہیں نبی پاک جنگ کر رہے نے جنگ دا ارادہ کر رہے نے جنگ لڑ رہے نے یہ نہیں کہ اللہ ذوالجلال والاکرام حکم کرن فلاں جگہ تے آ جاؤ میں تانوں کتاب دینا چاہنا قرآن نازل کرنا چاہنا اللہ اوتھے قرآن نازل کر دے
یہ عظمت تے شان اللہ ذل جلال والاکرام نے اگر عطا کیتی ہے رب دے قرآن نو عطا کیتی اور صاحب قرآن جس قرآن دی اتنی عظمت ہے جس قرآن دا اتنا مقام ہے جس قرآن دی اتنی شان ہے جدے تے نازل ہویا او دی شان تے مقام دا کی عالم ہے جس قرآن دی اتنی عظمت ہے جس قرآن دا اتنا شان ہے کہ وہ نال دی کتاب دنیا دے اندر نہیں ملتی پھر سوچو جس نبی سے وہ کتاب نازل ہوئی اللہ پاک نے اس نبی نو کتنی عظمتاں تے شان عطا کیتی ہوں پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام کو اللہ نے کتنی عظمت عطا کیتی ہوئے گی نبی پاک علیہ الصلوۃ والسلام اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اللہ ذل جلال والاکرام نے قرآن عطا کیتا اللہ ذل جلال والاکرام نے ختم نبوت عطا کیتی نبوت بھی سارے نوں ملی کتاباں بھی سارے نوں ملیاں لیکن پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دیاں واریاں آیاں اللہ نے کتاب بھی ایسی عطا کیتی جڑی قیامت دیاں کنڈاں تک چلدی رہے گی اور اللہ نے نبوت بھی ایسی عطا کیتی جڑی قیامت دیاں کنڈاں تک چلدی رہے گی حضرات ذی وقار آئیے توجہ کیجئے کہ اج دی محفل سجان دا مقصد ہے ساڈے بھائی حافظ فلان صاحب انہاں دے والدین نے میرے ماموں جان نے انہاں تے محنت کیتی انہاں دے اساتذہ نے انہاں تے محنت کیتی اللہ دی توفیق خاص دے نال اللہ ذل جلال والاکرام دی توفیق دے نال پورا قرآن اپنے سینے دے اندر محفوظ کر لیا ہے تے ماشاءاللہ جڑا دوسرا بھائی ہے وہ تے بھی ماشاءاللہ 20 پارے ہو گئے نے وہ بھی قرآن نو اپنے سینے دے اندر محفوظ کرن والا ہے حضرات ذی وقار او دی عظمت تے شان تے کیا کہنے جدا ایک بچہ قرآن اپنے سینے دے اندر محفوظ کر لے تے ماشاءاللہ دو بچے نے جنہاں اپنے سینے دے اندر قرآن نو محفوظ فرما لیا ہے اللہ ذل جلال والاکرام انہاں بچیاں نو سلامت رکھے انہاں بچیاں دے والدین کو سلامت رکھے اللہ قرآن نو جس قرآن نو سینے دے اندر محفوظ کیتا ہے اللہ اس قرآن نو سمجھن دی توفیق عطا فرمائے اللہ اس قرآن پہ عمل کرن دی توفیق عطا فرمائے اسی جننے آئے بیٹھے ہیں اللہ سن سارے اپنے بچیاں نو قرآن دی تعلیم دے پاسے لے آن دی توفیق عطا فرمائے حضرات ذی وقار قرآن دی تعلیم سب تو پہلے قرآن دی تعلیم ضروری ہے پھر ہمیں اپنے بچے نو ڈاکٹر بناؤ انجینئر بناؤ جو مرضی بناؤ لیکن سب تو پہلا نمبر قرآن دا ہے اگر قبر دے اندر تسی جاؤ گے اے ساری ڈگریاں دے وچوں کوئی ڈگری کم نہیں آئے گی کوئی کام آئے گی حفظ قرآن حافظ قرآن والی اللہ ذل جلال والاکرام کے حضور دعا ہے اللہ سب سارے قرآن سمجھن دی توفیق عطا فرمائے آخری سبق انشاءاللہ آخری سبق انشاءاللہ رحمان اور حافظ فلان اکرم صاحب انشاءاللہ ہمارے سامنے آخری سبق اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب أذهب البأس رب الناس واشف أنت شافي لا شفاء إلا شفاؤك شفاء لا يغادر سقما اللهم اشف مرضانا ومرضى المسلمين اللهم ارحم حالنا ولا تمد إلى سوء أعمالنا اللهم ارحم حالنا ولا تمد إلى سوء أعمالنا أذهب البأس رب الناس واشف أنت شافي لا شفاء إلا شفاؤك شفاء لا يغادر سقما مولا کریم جتنے بھی مسلمان بیمار ہیں سب کو شفا عطا فرما اللہ کرم دے اندر اسپتالاں دے اندر جتنے بھی بیمار نے مولا تو اپنی رحمت دے نال شفا کاملہ اجر عطا فرما اللہ جو مسلمان بیمار نے
یا اللہ جسمانی روحانی بیماریاں دور فرما مولا کریم اس کا دن اپنی خاص رحمت نازل فرما اللہ اس بابرکت محفل مجلس قرآن والی دے اوپر اپنی خاص رحمت کی برکھا برسان مولا جتنے بھی لوگ اس محفل کے اندر آئے ہیں یا اللہ سب کے درجات بلند فرمان اللہ قرآن دا پڑھنا پڑھانا سننا سنانا اپنی بارگاہ اندر قبول و منظور فرمان اللہ جن بیران نے کوشش کی تھی کاوش کی تھی اس قرآن دی محفل دا انعقاد کیتا ہے بھائی محمد اکرم سے یا اللہ دن رات انہوں نے کاروبار اندر برکتاں فرمان اللہ بچیاں دا قرآن پاک کو حفظ کرنا اپنی بارگاہ اندر قبول فرمان یا اللہ اس بچے کی منزل نو پختہ فرمان قرآن دے نال لگاؤ پیدا فرمان دین دے نال لگاؤ پیدا فرمان مولا کریم اس پورے کرانے نو دین والا بنا دے جتنے بھی اس محفل دے اندر آئے نے یا اللہ سارے نو دین والا بنا دے مولا کریم جتنے بھی مسلمان اس محفل دے اندر آئے نے اپنی رحمت دے نال دیندار بنا دے دین دے نال محبت کرنے والا بنا دے دین دے نال پیار کرنے والا بنا دے میرے مالک میری خصوصی دعا ہے کہ ساڑھے جتنے بھی رشتہ دار فوت ہو گئے نے والدین عزیزوں کار بہن بھائی یا اللہ تو اپنی رحمت دے نال سب دے درجات بلند فرما اللہ غلطیاں معاف فرما مولا کریم تو بڑا ہی معاف کرنے والا ہے اللہم رب ارحمہما کما ربیانی صغیرا اللہم رب ارحمہما کما ربیانی صغیرا یا اللہ تو بڑا رحم کرنے والا ہے بڑا ہی غفور رحیم ہے جتنے بھی مسلمان فوت ہو گئے نے یا اللہ اپنی رحمت دے نال سب دیاں غلطیاں معاف فرما اللہ جو دعا کر رہے ہیں دعا دی وجہ تم یا اللہ ساڈے بھی گناہ معاف فرما مولا کریم تو بڑا ہی معاف کرنے والا غفور رحیم ہے یا اللہ سب دیاں غلطیاں معاف فرما اللہ قرآن والی محفل قرآن والی مجلس یا اللہ بڑی عظیم و شان مجلس تیرے پیغمبر دا فرمان ہے کہ اللہ دا قرآن پڑھیا دے رحمت دے فرشتے اس محفل نو ڈھانپ لیندے نے یا اللہ اتنی عظمت والی ہے محفل یا اللہ اس محفل دے اندر اسی دعا کر رہے ہیں یا اللہ جنہ دے بھی ماں باپ اس دنیا تو جا چکے نے کروڑ جنت دیاں ٹھنڈیاں ہواواں نصیب فرما مولا کریم کروڑ جنت دیاں ٹھنڈیاں ہواواں نصیب فرما یا اللہ غلطیاں معاف فرما یا اللہ ساڈے حال تے بھی رحم فرما اللہ جو دکھی نے دکھیاں دے دکھڑے دور فرما مولا کریم جو پریشان نے پریشانیاں دور فرما مولا جو مقروض نے کرتے اتارن دے اسباب پیدا فرما یا اللہ ساڈیاں ٹوٹیاں دعاواں نو اپنی بارگاہ اندر قبول و منظور فرما ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وأهل بيته أجمعين آمين برحمتك يا أرحم الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله وكفى بالله حسيبا ما كان محمد أبا أحد من
ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا صدق الله العلي العظيم. خدا نے جگتے نہیں بنایا میرے نبی دی مثال کوئی نہ اس تو ودیا کسے دی سیرت نہ اس تو سوہنا جمال کوئی سجا کے محفل فرشتیاں دی خدا بھی جس تے درود بھیجے سجا کے محفل فرشتیاں دی خدا بھی جس تے درود بھیجے کمال رتبہ حضور دائے کمال رتبہ حضور دائے نہیں ہے جس تے سوال کوئی دکھی دلانوں قرار ونڈے اور رحمتاں بے شمار ونڈے دکھی دلانوں قرار ونڈے اور رحمتاں بے شمار ونڈے بنے جو بگڑی سوار دیندا بنے جو بگڑی سوار دیندا کرے جے سائل سوال کوئی او تپت صحرا او گرم ریتاں او ننگے پنڈے لٹایا جانا او تپت صحرا او گرم ریتاں او ننگے پنڈے لٹایا جانا ہے جس نو اپنی وفا دا دعویٰ ہے جس نو اپنی وفا دا دعویٰ دکھاوے بن کے بلال کو